مستقیما صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد بواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد. عظیم عبادت تے جندے چھوڑن دا اللہ شامل تھیندا ہے. بواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد. نعرہ تکبیر. خالق حقیقی دا نام بہت بڑا ہے, بہت بڑی گواہی دو. نعرہ تکبیر. نعرہ رسالت. پھر بھی نعرہ رسالت. نعرہ حیدری. پھر بھی نعرہ حیدری. حسینیت. سارے بولو, اچھا بولو. حسینیت. یزیدیت. محمد و آل محمد. تمام دشمنوں تے لعنت. نبی بدا آکھا دے انہاں تے لعنت. صلوات پڑھو. میں نوکری پاک شروع کراں. اللہم صلی علی محمد. اعوذ باللہ من الشیطان اللین رجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات. اللہم صلی علی. الحمدللہ رب للمتقین جنات للمؤمنین. صلوات. اللہم صلی علی. الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین. صلوات. اللہم صلی علی. فوج جبر تھی لئی ہوئے عمری 18 سال اوک فوج جبر تھی گر دین وال دس دن جنگ دا حال. بسم اللہ کرام. 6 ماہ دا فوجی کر گیا ہے تے دنیا تے قائم مثال جڑا محکوم او نائی سڑ سکدا کیتی جنگ 9 لاکھ دے نال. صدقے بھائی. بسم اللہ کرام. میں معصوم دا واقعہ پڑھدا جڑا بول نہ جانے بولی جیکو مت پانی نہ ملیا سن کر گئی ماں دی جھولی ڈیرے والے جیندا تیر کنو او کد چھوٹا کیڈا ظلم کما گئی کھولی جیندی لاش کو رکھ گے ہائے وہ پینگے وٹوا دیتی کم سن بھین نے لوری. صدقے بھائی. میں بسم اللہ کرام. میں ہوں معصوم نہ واقعی اگڑنا جڑا بول نہ جانے بولی جے کمت پھانی او نہ ملیا وہ سن کر گئی ماری جھولی او ڈیرے والے جیندہ تھی کنو کد چھوٹا او کیڈا ظلم کما گئی کھولی جیندی لاش کو رکھ گئے ہائے وہ پھینگے وچ دتی کم سن بھیر. صدقے بھائی. میں بسم اللہ کراں. زندگی ہوے بھائی جنہاں دی نکی اولاد ہے میرے دکھائے بھائی اللہ گواہ ہے بطول دا چن انہاں دے سامنے آیا چاچا جنہاں دی ماں کو کھالی تو رہائی. صدقے. میں بسم اللہ کراں.
غریب کربلا نو لکھ والے پاس دے کے فرمندن چھ ماہ دے ترائے دیاں دا چھ ماہ عمر ترائے دیاں دا تسا ہی گھٹ پانی دا دیو اللہ گواہ پانی دا نام آیا بسم اللہ پانی دا نام آیا چاچا ممبر حسین دے گھنا قبر حسین جڑے ویلے پانی دا غریب نہ چاہے نا تخت فاخر لباس نال فاخر انداز نال اے میرے امام علیہ پاسے دیکھ کے آدھے حسین ہون پک لگ گیا تو غریب ہے آئے میں بسم اللہ کروں ممبر دی قسام بچڑے دی پیشانی تے بہت سڑتا ہے کمینہ دائے حسین تیرا پتر منگے میں ضرور دیسا بطول دا پتر آدھائی میں دے سو جی میں میری ماں کو حق دیتا ہوئے آدھے حسین نو لاکھ سن دائے تیرا پتر منگے میں دیسا بچڑے دی پیشانی تے بہت سڑے گیا دائے میں دلال پانی منگے میں کربلا دا وڈا غریب صدقے بھائی میں بسم اللہ گراں پانی منگیاں میں کربلا دا غریباں بابے تو نیمانیاں نگائیں نال دیکھ گیا دے بابا دل امام امام دے گو انکار دی گجائش کوئی نہیں درد روئیں دائے نکی اولاد آلے پیو تو دیکھ گیا دے بابا دل امام اندے کول منگا جے چاچے باز کو تسل آیا ہے جے اکبر بھرا کو تسل آیا ہے جڑا قاسم دلاش تے گھوڑے بھجے نری ہے اندے کول آدھے بابا اندھے کول منگا جائے تیری شہادت بعد میری بھیڑ دا داد لٹھنا ہے آدھے اندھے کول منگا بابا جائے تیری شہادت بعد میری ماں دی چادر لٹھنی ہے صدقے بھائی بسم اللہ کرام میں بسم اللہ کرام اللہ گواہ غریب آدھے لال گوائی دے آدھے ماں دی عزت دواستہ ہی میں نیوان جی میں کربلا دے وچ میں ہی میں گوائی دے ماں بابا جی میں مدینے دے ماں دی گوائی دی تھی آوے ماں دی عزت دواستہ ہی دے ہتاں دے پانی نہ منگ دا آدھے لال گیت منگ دا آدھے بابا کربلا دے میدان دیکھ آدھے نبی نال نبی ای رسول نال رسول ای بطول نال بطول ای ماں دی عزت دا واسطہ ہی کربلا دی تپدی ریت غریب بچڑا سمایا ہے جی جی ڈاڑی والے اصغر تڑپایا غریب سمجھا جو تتی ریت تا بھی تڑپدا ہے زمانی مانے اللہ گوائے بچڑے دی پیشانی تے بہت سڑتا ہے سید آدھے لال ریت گرم آدھے تڑی غربت دی قسم بابا اے ڈاڑی گرم ہے سید آدھے تا بھی تڑپدا ہے آدھے بابا نہیں تری محنت ڈھے سر والے لوگ بدے دینا آدھے بابا او مائی آئی کھڑی ہے جے پوتر دی گل تے چھری دا نشان دٹھائی تے تڑپ کے مر گئی آئی بابا او ماں کو گھمن چلے او خیمے دے دروازے تے دیکھ درد ماری سار تے قرآن رکھی کریے آدھی کریے منگا تا ایک گڑ پانی صدقے بھائی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ممبر دی قسم پیشانی تے بو سدے گیا دے پانی منگا دے مسلمانو میں ترائے دی اندر تزا میں کو ہی گڈ پانی دے وہ ممبر دی قسم پانی منگا ہے ظالم سپاہی کو سڈائے بھائی مدثر سپاہی کو لایا ہے حرام یاد ہے او کو گھلا جڑا بالا کو چپ کر بندا ہے صدقے بھائی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں آدھے اون کو گھنا جڑا بالا کو چپ کر بیندا ہے اللہ گواہ حرامی اٹھایا ہے جتھا ظالم خیمے ستایا پیر دی ٹھوکر دے نال جگہ زادے جاگ جتی ہوئی جنگ ہر دے ہائے جڑے ویلے جنگ دا نام آیا چھٹی ڈاڑی آلا حرامی دو دے کیا دے غازی تو بعد کیڑی جنگ ہے آدھے ظالم بطری
چالی سالان دا لہایا سے حسین کتا اونچی ماد غازی گھنایا ہے آدھے بتری سالان دے غازی میدان کربلا کم نہیں کیتا جیڑا چھیاں مہینیاں دے غازی کم کیتا ہے ممبر دی قسم اے تیر جایا ہے بھائی مدثر میدان آیا ارادہ کیتا ہے اس بچے کو پانی پلاوا جی میں جما خیمے دے دروازے تلے دی کھڑی آئی تبر رکا تلا صندوق چایا خیمے دے دروازے تے آئیے قاتل دے گل دا نشان بنایا ممبر دی قسم اے ارادہ کیتا ہے سو جو اسگار دے قاتل کو تیر مارا جیڑی میں دی قبر دے ڈلی رات لے میں دی آئی اوبلی ٹری ہے بھر جائی دے گول آئیے اللہ گواہے بھر جائی تو دے کیا دیے جان کرن تو پہلے میں کنسا میں کہیں دی دیا بی بی آدھی حیدر قرار دی بی بی آدھی اگر عورتان تے جنگ واجے بوندی میں دے غازی میں لاوے آجی میں مسلمان اللہ صدقے بھائی میں بسم اللہ کران ممبر دی قسم میں پیتا ہے اسگر پانی غریب بچڑا جایا ہے منہ چمیا ہے سید آدھے میں نہ لال پانی پی گتے آئی آدھے ہی میں پیتے جی میں داری کو حق دیتانے اللہ گواہے ممبر دی قسم ہوں والے بابے تو لے کیا دے بابا تونڈا ساتھ دے ہاتھ بچ بائے سید آدھے ماں ملا ماں دے ٹر دے ویلے وعدہ کر کے آیا اما اکبر جیندہ ملائے تو میں ہی جیندہ ملسا بابا ماں دے زخمی پہلو دباس دے میں کو میں ملا سید آدھے تیڑی ماں مر ویسی آدھے بابا پہ میری ماں حاضر آئے آدھے بابا اگلی گال سنا ماں کربلا دے جتنے شہیدیں ہر شہید زیادہ دبا دنی ماں چھانتے باسی تھنڈا پانی بھی پیسی تیڑی غربہ دی قسام بابا میری شہادت بعد میری ماں نہ چھانتے باسی نہ تھنڈا پانی پیسی غریب دروازے تے آئے یا اندروں آواز ہے یہ مولا جے میڈا بچڑا کٹھائے ان دی اپنی اولاد کوئی نہ آئی ممبر دی قسم غریب اندروں آیا ہے ماں جو آئی وین کی تنیس اللہ گواہ غریب آدھے رب باپ تو کفا بیگانی ہے ذرا پدر کرا جھال جھال کے غریب آدھے احسان کتائی نائے بہری آئی کھڑی رہی دروا لا ملکے غریب آدھے تو بچڑا چاہ میں مسلمانہ تو لکاوا روندی روندی مٹی تے بیٹھی آئی وارے دے قدمہ تیاد لاغیا دیئے ہے بانی آپ اور شریعت دے اور نئی جرات جو میں سمجھے میں نئی پیو دفنے دے بانی آندھر